کہ رب آکھیا میرے توجہ نہ سن اللہ تعالیٰ نے اپنے محبوب نے کیا فرمایا کہ رب آکھیا میرے محبوبہ تیرے سو سو ناز اٹھانا رب آکھیا میرے محبوبہ تیرے سو سو ناز اٹھانا وہ لوکی میریاں قسم تینوں اپنے مکان تے سدیا نہیں تینوں تیرا مقام وکھایا تینوں اپنے مکان تے سدیا نہیں تینوں تیرا مقام وکھایا او میرا تے کوئی مکان نہیں ہر کوئی میرا بندا ہے انج ہر کوئی میرا بندا ہے میں کسے دا بندا نہ تجو انج ہر کوئی میرا بندا ہے او میں کسے دا بندا نہیں ہے او جڑا تیرا سوہنیا بن جاوے ہر کوئی سجدے کردا ہے ربا تیرا وظیفہ کہڑا تینوں ہر کوئی سجدے کردا ہے ربا تیرا وظیفہ کہڑا او رب آکھیا میں محبوب راضی جا سجنا اللہ دی قسم ہے جڑا تواڈی ساری شکلاں نہیں پھٹدیاں اے یار نو یار دا ملازہ نے تو راضی جا سجنا ایک ساوی لمن دے قابل نہ سے کہ تیرا کرم نہ ہوندا نال لکھاں دے بن چہرے کیوں نہیں پھٹدے تیرے کرم دا خاص کمال اساں کدنے سا دیوان جوگے پلے نہیں کوئی نے امال ایک مان امیر کروڑا ورگا او ساڈا مدنی بہولا جا پال تو راضی جا سجنا راضی جا سجنا کوئی سوچ فکر وچ لاویں تو راضی جا سجنا کوئی سوچ فکر وچ لاویں تیری ساری امت بخش دے تینوں راضی رکھنا چاہندا تیری ساری امت بخش دے
ਲੋਕੀ ਮੇਰੀਆਂ ਕਸਮਾਂ ਖਾਂਦੇ ਨੇ ਵਹਿ ਤੇਰੀਆਂ ਕਸਮਾਂ ਖਾਂਦਾ ਰੱਬ ਆਖਿਆ ਮੈਂ ਮਹਬੂਬ ਉਤੇ ਦਿਨ ਰਾਤ ਦਰੂਦ ਪਹੁੰਚਾਉਂਦਾ। सब्सक्राइब करें हाफिज़ जमाल साउंड चैनल को और दबाएं बेल आइकन को ताकि आपको रेगुलर नोटिफिकेशन हासिल हो सकें।